واغفر لنا فإنك خير الغافرين وارزقنا فإنك خير الرازقين واحفظنا فإنك خير الحافظين وهدنا ونجنا من القوم الظالمين مولا کریم پیارے مصطفیٰ دے دعا چہرے دا صدقہ پیارے مصطفیٰ دی ولیب زلفاں دا صدقہ پیارے مصطفیٰ دی ماں زاغر پسرو بما تغا نظر دا صدقہ صدیق اکبر دے صدق دا صدقہ عمر فاروق دے عدل دا صدقہ عثمان غنی دی سخاوت دا صدقہ حضرت علی دی شجاعت دا صدقہ حضرت حسین دے خون دے قطرے دا صدقہ حضرت حسن دے دل دے ٹکڑیاں دا صدقہ حضرت فاطمہ دی چٹی چادر دا صدقہ حضرت بلال دی وفا دا صدقہ مولا جتے سنگی بھی آئے نے سارا دعونا اپنی بارگاہ وچ قبول فرمائے جڑے سنگی جو جو مراد لے کے نے پوریا فرمائے مولا بیماراں نو شفا کاملہ نصیب فرمائے بے اولاداں نو نیک اولاد عطا فرمائے قرض داراں نو قرض تو نجات عطا فرمائے بے روزگاراں نو روزگار نصیب فرمائے بے گھراں نو سونے گھر نصیب فرمائے مولا تیرا وعدہ ہے کہ نہ محفلہ وچ آن والا خالی نہیں جاندا مولا جے خالی جھڑ کے لے کے آئے نے تے پریاں لے کے جاون غم لے کے آئے نے تے خوشی لے کے جاون دکھ لے کے آئے نے تے سکھ لے کے جاون زحمت لے کے آئے نے تے رحمت لے کے جاون بیماری لے کے آئے نے تے شفا لے کے جاون مردہ دل لے کے آئے نے تے زندہ دل لے کے جاون مولا تیرا پیار لے کے جاون تیرے حبیب دے عشق لے کے جاون تیرے ولی دی عقیدت لے کے جاون مولا سارے کردار نو بدل دے ساری گفتار نو بدل دے ساری سماعت نو بدل دے ساری بصارت نو بدل دے سارے دل نو بدل دے سارے نفس نو بدل دے مولا سن اندر بدل دے بارو بدل دے اندر بارو کملی والے دا سچا غلام بنا دے مولا رسول اللہ دے غلام زندہ رکھی رسول اللہ دے غلام وچ موت دی قیامت والے دن بھی رسول اللہ دے غلام وچ اٹھائیں مولا کچھ دعاواں نے جڑے تیرے کول مانگ لئیے نے کچھ دعاواں نے جڑی ساڈے دلاں وچ نے مولا ساڈی ہر دعا نو اپنی بارگاہ وچ قبول فرمائیں مولا تینو رحمان رب جان کے تینو رحیم رب جان کے تینو کریم رب جان کے تینو محمد مصطفیٰ دا رب جان کے تیری بارگاہ وچ حق پھیلا لے مولا ساڈے منہ تے حق پھیر تو پہلے ساری دعاواں اپنی بارگاہ وچ قبول فرمائیں صلی اللہ تعالی علی حبیب اجمعین سارے سنگی